سیدہ آدم ہے دیوے پڑھساں دیوے نمازی نماز پڑھ دے آدی اما بلا شالا کوئی کہہ دو ہوئے فیضا کمر سیدھی کر کے آدی او کرسی نشینا تو آدھے جو کوئی حبشی ہے تو آدھی ہے نکلیے فیضا دی گل مکیے چار ہزار حبشی تلوارا چاہو کے کرسیاں دوڑے قریب آؤ کے پیادے کونے سب شرابی دے درباری صدن آلی فیضا دی آواز بیان دی حبشی آؤ تو آدھا وطن کڑے آدھن زنجبار تو آدھے بات شادہ کیا نائے عشق بول فیضا دی آواز بیان دی حبشی آؤ زندہ یا مر گیا دے مدہ دو گئی مر گیا ہے فیضا دی آواز بیان دی حبشی آؤ حکومت کون پیا کریں دے اگر مار گیا دے ضعیفہ اندھی ہی گدھی ای جنہ نام مونہا عرصہ تاج پوایا تخت بلایا تھوڑا عرصہ حکومت کی دیا اگر مار گیا دے ضعیفہ بد تخت و تاج ریت حوالے کی دے فیضا رو کے پیا دی حبشی آؤ آپ کن گئی ہے کیوں شرما کے بیٹھا رونے بابا ایک منزل بلند کرنا نو کرم بابا لکھوریا خان او آپ کن گئی اب جی رو کیا دے ضعیفہ کوئی مدینے دے سید سروین انہاں دی نوکر ونج بڑیے انہاں دے کھاری تھاڑو دے دی انہاں دے بال کھڑیں دی انہاں دے کھاری چکیاں چلیں دی اکل مار کیا دے ضعیفہ کوئی دے لج پالے نسان سنے محمد ہی سڑیں دا دورے علی بھین سڑیں دا دورے حسان دے حسین مار بدے سڑینے جی کرم بابا میں نو کرم بابا میں تھاک نہیں گیا میں سجے نہ کھڑائے سدرانگلیاں پڑساں کیویں میرا وطن برداشت کیویں کرے سی کچھیا لےو فیضا دی آواز بیاں دی حبشی آؤ بوا میمونا تو دربار جمیل ونجے پہچان ویسو بھائی الطاف جناب فیضا حسین دا اصل نام میمون ہے بابا جی انہاں بچوں کوئی سمجھ آوے تے ود اے وی ماتم کرن سیدہ نوکر دے حق دعا کرے جدوں فیضا کے حبشی آؤ او میمونا تو دربار جمیل ونجے پہچان ویسو حبشی تلوار نے آم ہی جو کڈیے آدھے قیدے نہ ہویا تیرا جیٹا سر نہ ہویا میں اسے گلد بدلا گنا فیضا دیا باز آن دیا کھیڑی گلد بدلا آدھے قیدے خجا شرابی دا دربار خجا ساری ملکہ دھنا اللہ حد دا کی دنی رو بولنا وی حیت ماتم تیرے واسی جے فیضا دیا باز آن دی حبشی آن رواؤ امیر غریب ہوئے دیرا دینا بادشاہ اجڑ ویندے رانے شریفان دے بھاگدا ویندے دور نہ کھڑو و پہچانو ہوا میمونا میمونا میرا میں آدھے سار جھکا میں تیرا سار کلم کرنا فیضا دی آواز آدھے میرا چورم کھیڑے آدھے نہ مدینے آدھے سیدان دی نوکری چھوڑے ناج رسیاں پاؤ کے درباری چاہوے فیضا رو کیا دیا کھا بند کرو دربار اینج نہیں جی ستر واسے میں اتنی محنت کر رہے ہیں رومن آلیا جی میں یزید سجے پاسے باو جی سفیر بیٹھا کرسی دوٹھے آدھے ظالمہ تے داکھ میں باغی مرائے ظالم تے دا نبیان دے سلطان دا پتر مرائے ظالمہ میں داود نبی دی ستر بھی پوچھتی جوان اجا تک لوگ میں دو ادرامن کانڈ کر کے نہیں پھر دے ظالمہ آئی غریب دا جرم کھیڑے سیدہ میں کمہ بھی روایت تو اسی 90 سال پہلے مزرگان دے ہاتھ دے لکھو یا ایک مین پڑھ درانا ایک خطاز کیا دے حسین نماز نہیں پڑھ دا میری سین آلیہ ماں بن کے بیٹھی ہے باب علی بن کے اٹھی ہے آلیہ سین مٹی دے چھنی ہے بی بی رو کے بھیا دیے مدہ تو سمجھے میں ماں پاکوں دربار وچوں سائے فیتا گتا نہیں میں نے پیر تا خونے مار ویسا پچان نریزا جتنے ہاتھ رکھ دیا ود سارے سار دماتا بی بی رو
ਕੇ ਪਈਆ ਦੀ ਇਹੀ ਲਾਸ ਤੇ ਪਾਇਆ